السلام علیکم بھائی صاحب۔ اسیں اگے یاد وارثی بابا مختار تہانوں ہیر سناندے رہے آں تے ہن وی اللہ دے حکم نال سناں دے۔ جی۔ ایہہ اک دائم دی اساں سوہنی بھری اے۔ ایہہ تلے گھمیار دی گل تے سارا قصہ کہانی۔ تے پنڈ ساڈا مڑھ بھنگواں اے، ضلع شیخوپورہ اے۔ میاں شیر محمد دا منن والے اسیں لوک، سرک پور دے رہن والے آں۔ سرک پور ساڈا شہر اے۔ تے بابا مختار نوں اس کم دی ایہہ بڑی ریجھ دے نال اسیں اج شروع ہوئے آں۔ میں ریاست ورک آں، مڑھ بھنگواں دا میرا پنڈ اے۔ اللہ خیر خیرا رکھے۔ تے اج بابے دائم دی سوہنی تسیں لوک سنو۔ تے بابا مختار کیہڑا اے، اوہ سوہنی پڑھے دا۔ تے اسیں اج کم سوہنی والا وی شروع کروں آں۔ تے چینل ساڈا ذرا کو دھیان نال سجنو، دوستو، مترو، ویڈیو نوں لائک جیہڑا اوہ، ہاں؟ ویڈیو نوں لائک ضرور کرنا۔ ہاں، ویڈیو نوں لائک ضرور کرنا۔ جی۔ تے چلو بابا جی، ایہناں لوکاں نوں دیو تسلی، کو کھیڈو وچ اک واری۔ تے اک چاونا اے۔ ہاں۔ دوجا رکھنا اے۔ جی۔ وے تینوں کوئی پسند نہ آوندا اے۔ ہاں۔ ایہناں بھانڈیاں دی جی او بابا۔ کی تینوں پتہ اوس نوں جیہڑا بناوندا اے۔ ٹھیک ہے جی۔ تے مٹی لے کے چک تے بہہ جاندا۔ ہاں۔ تے بوٹے رنگ برنگ دے پاوندا اے۔ جی آ بابا۔ کسے ہور دکان تے گھن جا کے سانوں کچڑا گاہک نہ پاوندا اے۔ جی۔ تے دھکے مار گھمیار نے کڈھ دتا۔ ہاں۔ تے مہیوال ٹریا زارو زار روندا۔ ہاں جی۔ پیریں پچھلی ابد دے نال چلے، ویکھ یار دا سوہنا دربار روندا۔ ہاں جی۔ جتھے دولتاں سنگ لٹائیاں سو، تے ہٹی اوس نوں ویکھ بازار روندا۔ پچھے آ پچھوکڑے سجناں دے جپھا مار کے نال دوار روندا۔ گج کے آ، گج کے۔ واہ، واہ، واہ۔ خوش رہو بابا مختار۔ تے سسی وانگ چمے کھرے مجھیاں دے۔ جی۔ تے ٹاہلی ہیٹھ بہہ کے باہیں الار روندا۔ ہاں جی۔ کدی روندیاں روندیاں پے ڈگ پُٹھا، لوکی آکھدے کون دکھیار روندا۔ جی آ بابا۔ ہاں جی۔ تے نیڑے ہو کے کرن پچھان اوہدی، تے تاں سوہنی دا جے خدمتگار روندا۔ کتھے میں غریب تے وطن کتھے، مائی باپ ہوسی آوازار روندا۔ جی اے بابا۔ تے مینوں یار دے نالوں نکھیڑیا ای، تے ساری عمر رہ تلا گھمیار روندا۔ جی۔ کپتیے ماردا جگ مہنے۔ ہاں۔ نی بھتے چک بیلے جدوں جانی ایں توں۔ ہاں۔ ایہہ چاہ کے نہیں مہمان ساڈا، بنا آکھیاں ای سیج وچھانی ایں توں۔ تے ویلا چاک دا نی جدوں آن ہوندا۔ خوش رہو بابا۔ تے نال کھہہ کے مال بنانی ایں توں۔ ہاں۔ شالا مر جاویں دھیے ڈاریے نی، پانی زندگی تے کیوں پانی ایں توں؟ جی۔ عزت باپ دی نوں کیتا خوار بچہ، تے اوندا نام نشان مٹانی ایں توں۔ نی ایویں سنی سنائی تے عمل کر کے مہنا کسے دے مگر پھر لائی دا نہیں۔ دو سیر گھیو تیرا لکھ دتا ہے۔ جیہڑا چار لیاوے، جی او نی بابا۔ نال ہو کے چاہ بنائی دا نی۔ تے جیہڑا ویلے کویلے دی قید رکھے، ہاں۔ تے پانی اوس نوں حوصلے نال ٹھنڈا پیائی دا نی۔ جیہڑا توں نی اک تے کھائے پیے، کی اوس توں فیر لکائی دا نی۔ تے کاما کم دی رکھے نی ونڈ جیہڑا، تے نال رعب دے اونوں بلائی دا نی۔ ہاں۔ ایہو جیہاں سیانیاں چھیڑواں نوں تھوڑی گل توں چا رسائی دا نی۔ خوش رہو بابا، خوش رہو۔ تے کنی اوس دے ماں جے دھڑنگ پئی سی، ہاں۔ تے کھاڑا چھڈ گجرات دا جائی دا نی۔ واہ۔ تے تینوں خبر نہ تلیا بھلیا وے۔ جی ہاں بابا۔ تے تینوں کسے نے گل سنائی وی نہیں۔ ہاں۔ کوتل رکھیا سائی جیہڑا مگر مجھیں کھورے چا کے ساڈا جوائی وی سائی۔ جی۔ ساڈی گل گجرات چ بنی واہوا، تے سوہنی دھی نے گل گوائی وی سائی۔ جی۔ اسیں جگ مکالڑے ہو گئے آں، شامت جیندیاں دی بھاویں آئی۔ خوش رہو بابا۔ وی سائی۔ ہاں۔ نی ہن دس نارے کیہڑے کھوہ ڈباں۔ جی ہاں۔ تے ہن دسیں لنگ لوا کے تے، ہاں۔ تتے تاء دسیندیوں سنبھلدا میں، کانوں رکھی ہوئی بھیت چھپا کے تے۔ تے ماواں دھیاں نوں آپ ونجاندیاں نیں۔ خوش رہو۔ تے لاڈ ویہندیاں کالجے لا کے تے۔ جی۔ ملکی ہیر دا آکھیا من لیا سی، آئی سراں وچ سواہ پا۔ خوش رہو بابا۔ تے جے کد مار خنجر پر کراں پار نوں، تے کی کجھ آکھسی ہر کوئی آ کے تے۔ وے نت منہ مہانجلے پین ٹھڈے، تے کلا برا لے لاگیوں پٹ لاوے۔ ہاں۔ کوئی بھلا بھرا بلادری دا پینڈا نال جلدی ہمت جھٹ لا۔ خوش رہو بابا۔ تے متاں ستی اے کدھرے اٹھ بھجے۔ او جی اوئے۔ تے روز اکدے تائیں پرچائیں اینوں۔ او۔ ماسا جھاکدا ککھ لحاظ نہیں او، جیویں مرضی آ کھیہ پائیں اونوں۔ لو جی۔